جی، السلام علیکم دوستو۔ ایہہ بھائی جڑانوالہ توں آئے جناب، ملک شاہد عمران کھوکھر صاحب۔ یوٹیوب تے ایہناں دے جیہڑا چینل اے زخمی سٹوڈیو جناب، اس تے ویڈیو اپلوڈ ہوسی۔ جناب ریکویسٹ اے سارے دوست جناب ایہناں دے چینل نوں ضرور سبسکرائب کریا جناب، بیل آئیکن تے وی کلک کر لیا جی۔ میرے نال جناب میرے بھائی آصف سنیارا صاحب اور شاہد عمران کھوکھر صاحب، اوہناں دے استاد محترم۔ جناب، دوہڑا کہ ہک دوئے دے مگر تلی ونجیے تاں مل لگیاں دے پوسن۔ ہک دوئے دے مگر تلی ونجیے تاں مل لگیاں دے پوسن۔ دوواں رل کے قاسم ساہنے ہن، نفع گھاٹے جیہڑے ہوسن۔ واہ واہ۔ تے ساڈے جوڑ پیار نوں ویکھن لئی اٹھی بیٹھے ہوئے لوک کھلوسن۔ تیرے میرے پیار دے ہک دن ویکھیں، جیو نیوز تے تبصرے ہوسن۔ جیو۔ واہ واہ۔ رائے صاحب، بھئی سنگ اپنے سر پر اپنے ہی ہوندن۔ ہاں ہاں۔ دوئی دھاڑ آلا کھاتا کوئی نوں۔ واہ واہ۔ تینوں لگدا ہی سمجھ کے لوہ لئی ہائی، ککھ جتنا جت ہی کوئی نوں۔ واہ واہ۔ او ساڈی سن نہ سن پر مکر تاں نہیں۔ واہ۔ ساتھوں جگ ودھ جاتا کوئی نوں، تینوں ترائے واری دسیا اے میں او ابرار ہاں، مینوں اجے سنجاتا ہی کوئی نوں۔ ہائے ہائے ہائے، کیا کہنے، کیا کہنے۔ جناب، کہ جداں ٹردا اے نال شریکاں دے، سر شرم توں خم ہو ویندا اے۔ تینوں کجھ نہیں ہوندا نکھڑ گیاں، میرا اوکھا دم ہو ویندا اے۔ تے تیرا رستم ملک امدادی ہویا، تیتھے خاص کرم ہو ویندا اے۔ او ساڈی توڑ آیاں وی کوئی نہیں سندا، تیرا فون تے کم ہو ویندا اے۔ واہ واہ، بہت اعلیٰ۔ رائے صاحب، بھئی گلہ کہیں تے کرن مناسب نہیں، جداں ڈھول ہی دھوکھے باز اے۔ ہائے ہائے، واہ واہ، واہ واہ۔ سنگتاں دی لال ہنیری دا ہر جھول ہی دھوکھے باز اے۔ ہائے ہائے، کیا کہنے۔ تے جیندی نیت تے اساں سٹی ہوئی۔ ہاں ہاں۔ اوئے او بھل ہی دھوکھے باز اے، ایتھے توں نہیں عاقب، سونہہ رب دی، سارا ٹول ہی دھوکھے۔ ہائے ہائے، کیا کہنے، کیا کہنے، سارا ٹول ہی دھوکھے باز اے۔ کیا کہنے جناب۔ بھائی ممتاز۔ بھائی ممتاز حسین صاحب جناب، توجہ کرنی جناب لفظاں تے کہ کسے دور اچ واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ کسے دور اچ واقعی وطناں تے بڑی ٹھاٹھ دی نبھدی رہی اے۔ تساں رٹ لئے قاعدے نفرت دے، تائیں سنگت اچ پھک پئے گئی اے۔ بھاویں نہ دل پر مجبور ہو کے مینوں ایہہ گل کرنی پئی اے۔ کیہڑی؟ کہ تیرے ڈاڈھیاں لگدیاں رستم جایا، میری کیہڑی لت بھن لئی اے۔ رائے صاحب، بے موسم کمر اچ خم نہ پچھ، میرا ہک ہک ساہ مجبور آ۔ واہ واہ۔ انجے کوئی نوں وال سفید ہو گئے، کسے سنگت دی ہار ضرور آ۔ واہ واہ، واہ واہ۔ تے ساری زندگی بشر دی بندگی کیتی۔ ہائے ہائے۔ میرا کدے کوئی ہور قصور آ؟ او بس طالب رب تے سجناں نوں، ساڈا وسن جو نامنظور آ۔ ہائے ہائے ہائے، کیا کہنے، کیا کہ چھڑا منہ دا یار ملاحظہ کوئی نہیں، سانگا تیرے نال سجن سبھا دا۔ ہاں۔ چھڑا منہ دا یار ملاحظہ کوئی نہیں، سانگا تیرے نال سجن سبھا دا۔ تیری ذات دے نال ونجاونی کوئی نہیں، ہے جے تائیں سلسلہ ساہ دا۔ تے نہ اکھیں توں اوڈھر ہویا کر، او من واسطہ یار خدا دا۔ تیری ذات توں وکھرا دنیا تے کوئی ہور نہیں آصف راہ دا۔ او آہندا کہ اسے مان تے درد بنائیاں سنگتاں، چلو دے نبھ ویسن سکھ دے۔ واہ واہ۔ ساہ سجن کڈھیسن بھیڑ دے ویلے، نالے ضامن بنسن دکھ دے۔ واہ واہ۔ تے اج ہویا علم عروض دے غرضوں، بھارے کوئی نہیں چیندا بھکھ دے، چھاں اپنی سر پر اپنی ای، کیہڑے مان بیگانے رکھ دے۔ راج صاحب، جے درد دے درد ونڈا نہ سکدا آ، درد دے درد ودھاون۔ واہ واہ، واہ واہ۔ ہوچ میل کے درد زمانے دے، ذمے درد غریب دے لاون۔ واہ واہ۔ تے سجناں دے درد وی گانے ہوندے۔ جی۔ آ درد دے گل اچ پا ونج، اکا درد نوں درد دی تھوڑ نہ رہے، انج درداں نال۔ کیا کیا جناب۔ آہندا کہ پتہ کوئی نہ تیریاں نیتاں دا، تیتھے غلط وساہ کر بیٹھاں۔ واہ، واہ۔ اللہ جاندا اے وسن دے ہڈکے تے مڈھوں اوکھے ساہ کر بیٹھاں۔ واہ، واہ۔ تے میتھوں ہوئی اے غلطی سریاں دی۔ ہاں، ہاں۔ تیری سنگت دی چاہ کر بیٹھاں، ہائی درد جہان توں مانگی زندگی، تیرے مگر تباہ کر بیٹھاں۔ شاہ صاحب، بھئی توں اے گھلنا وی کوئی نہیں۔ ہاں، ہاں۔ تیرا دارو وی کوئی نہیں، او میرے اندر دے زخم کوں رتیا۔ واہ، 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 واہ۔ توں اے تا زندگی تائیں دکھ دیاں راہنا، رت نویاں روز ستتیا۔ واہ، واہ۔ تے توں اے انجم دی لج نوں لیک چا لائی۔ ہائے۔ او میں لاج پلیندا وتیا، تیرا حق نہ بندا بانہہ چھڈنی، جا کملیا مار نوں گھتیا۔ ہائے، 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 ہائے۔ جناب کہ اگے بہوں پیا کیتا اے مگر تہاڈے، ہن امن حرام نہیں کرنا۔ کیا بات ہے۔ چٹا دینہہ تاں کے ہن ذکر تہاڈا، کدی ڈھلدی شام نہیں کرنا۔ واہ۔ میں پاگل ہاں میرے جذبیاں دا، جداں توں احترام نہیں کرنا۔ تینوں دنیا رستم مرشد من لے، میں بشر سلام نہیں کرنا۔ آہدا کہ ساری زندگی، اساں ساری زندگی لگدیاں نوں سو کوہ توں ہی درد سنجاتا۔ واہ واہ۔ رہی فکر انہاں دی بہتری دی، بھاویں اپنا ہی قدر ونجاتا۔ واہ واہ۔ تے جیندی نیندر واسطے اکھیاں نوں، ہاں، او دتا زندگی دا جگراتا۔ اج پئی اے لوڑ تاں توڑ گیاں، انہاں لگدیاں ککھ نہیں جاتا۔ واہ واہ، واہ واہ۔ مفلس جیویں پیا۔ راں صاحب بھئی، انسان توں اکثر زندگی وچ آندے رہندے نے وقت عجیب اے۔ ہاں ہاں۔ انسان تے اکثر زندگی وچ آندے رہندے نے وقت عجیب اے۔ واہ۔ اونوں انج لگدا اے میں وقت دا شاہ ہاں، جداں ہوندے نے بخت قریب اے۔ واہ واہ۔ تے میں ہر فرمان تے جی جی سنی، ہاں، جداں زور اچ عین نصیب اے۔ ہاں۔ ہن رس گئے سجن تے انج پیا لگدا ای سارے ملک توں شاید غریب اے۔ ہائے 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 ہائے۔ کہ ہس ہس کے ملساں لوکاں نوں، اے مرم تاں رکھنا پوسی۔ ہاں۔ ہس ہس کے ملساں لوکاں نوں، اے مرم تاں رکھنا پوسی۔ نبھے وقت دے یار ملاحظیاں دا، کجھ شرم تاں رکھنا پوسی۔ اور بندے راز چوں بھاویں گل پچھسن، ہاں، لہجہ نرم تاں رکھنا پوسی۔ میں آکھساں اس نہیں میں سٹیا اے، تیرا بھرم تاں رکھنا پوسی۔ آہندا میں تاں لگدا سمجھ کے ساری زندگی تیری نسل دا ریہم غلام اے۔ پر توں اے بے قدرے کر چھڈیا، میری ذات نوں خاص توں عام اے۔ ہاں ہاں۔ تے جیہڑے دیہوں دا غرض دی منڈی تے، واہ، او میرا کیتا ای پیار نیلام اے۔ دل اودن دا لینا ای نہ، توں اے بشر دا درد سلام اے۔ واہ، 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 واہ۔ دوہڑا بھئی۔ کراں کی تعریف میں کھرلاں دی، کھرلاں تے عین شباب اے۔ تسکین راوی توں جہلم تائیں ڈٹھا کوئی نہیں ہور نواب۔ واہ، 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 واہ۔ تے اس قوم اچ جمیا احمد خان۔ بالکل۔ بھئی رہیا جھکدا ای آن پنجاب اے، کھرلاں دی آن تے غیرت دا پیا واہندا ای اجن چناب۔ کیا بات ہے۔ بسم اللہ۔ جناب رائے آصف صاحب۔ بسم اللہ۔ تے جناب رائے زمان دی نذر دوہڑا کہ میں تاں سپ والی لیہ کٹیندا وتیاں تے تینوں ٹھڈیوں لا پیار ہی کوئی نہ۔ واہ، واہ۔ تیری تے جدائی دے سیک مار مکایا اے تے مینوں ہور آزار ہی کوئی نہ۔ واہ، واہ۔ تے ساری زندگی نوکری والا چائی وتاں ہاں۔ اوئے تاں بھار برار ہی کوئی نہ، اک رسن دی عادت نہ ہوندی، اوئے تیرے ورگا پار ہی کوئی نہ۔ واہ، واہ، واہ۔ رائے صاحب، تے میرے پیار تے، او جواب بھائی جان۔ بسم اللہ، بسم اللہ۔ رائے زمان دی طرفوں۔ جی۔ بھئی میرے پیار تے لوکی شک کردن، گل جگ وچ تھئی مشہور اے۔ واہ، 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 واہ۔ قرآن گواہ اے دنیا والو، میرا کوئی نہیں کول قصور۔ واہ، واہ۔ تے اس گل تے نہیں انکار کوئی۔ ہاں، ویکھن توں مجبور اے، بن ڈٹھیاں ریاض دی نہیں نبھدی، میرا اتنا جرم ضرور۔ کیا بات ہے جناب آصف مفلس صاحب، بسم اللہ۔ کہ میرے صدق دا عالی شان محل نفرت دے زلزلے ڈھا چھڈیا اے۔ ہاں۔ دوہڑے واہ کے حال بے وسیاں دے، اتوں غربت پھیر کرا چھڈیا اے۔ واہ۔ متاں پاک انا مجروح ہووے، دے سک نوں صبر دا پھا چھڈیا اے۔ اونوں قاصد ونج کے آکھ چھوڑیں، تینوں عاقب ذہن توں لاہ چھڈیا اے۔ جناب رائے زمان صاحب، کہ لت بھوئیں تے لا نت شاہی نوں راہنی۔ میرا سجن۔ تے میرا سجن زوال وی ہوندن۔ واہ واہ۔ کدی زلفی تنگیاں ہوندیاں ہن تے کئی ڈنگ خوشحال وی ہوندن۔ واہ۔ تے سارے لگدے صاحب جاگیر نہیں ہوندے۔ او وچ کجھ کنگال وی ہوندن، ٹھڈا ویکھ کے مار بے تکیاں دا، جھلیاں وچ لال وی ہوندن۔ بھائی رائے صاحب، بھائی لت بھوئیں تے لا اوئے ہارون دا محسن، جے اللہ دتی ای بھرم دی پگ اے۔ کیا بات ہے، کیا بات۔ لت بھوئیں تے لا اوئے ہارون دا محسن، جے اللہ دتی ای بھرم دی پگ اے، کدی ساتھ چھڑیندیاں دسدا نہ اے بخت وی کٹک دا ٹھگ۔ ہاں، ہاں۔ ہری شے اچ کوئی نہیں ہتھ دیندا۔ ہاں، ہاں۔ پچھوں سنگتاں دا بے شک وگ اے۔ ہاں۔ گلاں اچیاں ڈھول نہ کیتیاں کر، ہوندی اچے دے منہ اچ اگ اے۔ کیا بات ہے۔ او آہندا کہ رائے صاحب، رائے صاحب۔ او آہندا کہ ازمایا بخت وراثت کائی نہیں، رتی سائے ابرار ہنڈائیاں۔ واہ، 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 واہ۔ دھکے دتیاں وی سجن اٹھیندے نہ، ساتھے او گھڑیاں وی آئیاں۔ واہ، واہ۔ تے کسے دور دے وچ جنہاں بندیاں توں، ہاں، او کدی جتیاں ہی نہ ہن چوائیاں، اوہ بندے ٹچکاں کر کے لنگھ جاندے ہن، واہ کم تیرے رب سائیاں۔ جناب توجہ کرنی کہ سارے ملک دے جتنے کوڑے ہن، تسی کوڑیاں دے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ سارے ملک دے جتنے کوڑے ہن، تسی کوڑیاں دے سردار ہو، تہاتے کیویں ہن اعتبار کریوے، تسی بالکل بے اعتبار ہو۔ تے تہاڈی سنگت توں ظفرو تھک پیا اے، تسی ماں سلکنا بار ہو۔ اللہ سانوں وی دنیا تے لئی وتسی، بھلا تسی کوئی پروردگار۔ تیرے کوڑ نوں سچ دی بکل دے وچ افسوس پناہ دے بیٹھاں۔ ہاں۔ تے دوئی غلطی اے لوڑ دی ہڈ ٹپ کے تینوں سر توں راہ دے بیٹھاں۔ کیا بات۔ تے میں خود نوں درد مغالطے وچ، واہ، او ساری عمر دا پھاہ دے بیٹھاں۔ او توں قدماں چ بہن دے قابل نہ، تینوں دل لے جا دے بیٹھاں۔ بھائی صاحب، کئی سال مسلسل زندگی دے نہیں سکھ نال تان کے ستے۔ کیا بات ہے۔ کئی سال مسلسل زندگی دے نہیں سکھ نال تان کے ستے۔ سانوں سجناں انج ستائی رکھیا، رہیا ماس نہیں تن دے اتے۔ کیا بات، کیا بات۔ تے سد ہسڑ کے روز شکیل ماراں۔ ہاں، ہاں۔ اے ہن بھویں آ اگلی اے رتے۔ ہاں۔ او کیڈے شرم دی گل اے، شیر دی جوں وچ ودے راج کریندے نی کتے۔ جناب، آخری بھائی ہوراں آکھیا، کیڈی شرم دی گل اے، شیر دی جوں وچ ودے راج کریندے کتے۔ راج صاحب، توجہ کرنی کہ بد نسلے تخت نوں کے جانن، بھاویں چاڑھ بہائیے اتے۔ بد نسلے تخت نوں کے جانن، بھاویں چاڑھ بہائیے اتے۔ انہاں پھلاں نوں کوئی نوں منہ لاوندا، جیہڑے لگدے نے آن بے رتے۔ کیا بات۔ تے کم ظرف دی حسرت سینے تے، لجپال کدی نوں ستے۔ تینوں بھولے شیر دی جوں وچ رہ کے نہیں راج کریندے کتے۔ آخری دوہڑا، آخری دوہڑا۔ کہ اللہ پاک جے دیوے سجن حلالی، لتھے ابھرے شکر کریویں۔ ہاں، ہاں۔ لکھ لا کے چنگیاں نسلاں دے بھائی وال سنبھال رکھیویں۔ کیا بات۔ تے بے دید انسان دے زندگی بھر، ہاں، او کدی درد نہ مول لئیویں، جیہڑے کرن سجان نہ سائیاں دی، او کتے ہی مار۔ کیا بات۔ بھائی صاحب، بھئی لا غرض سجن، آہا۔ میرے صبراں دا کر دل دے وچ اندازہ۔ آہا۔ واہ، واہ۔ بھئی مظلوم بیمار نوں پچھن دی خاطر ونج آیا نوں ہک لحظہ۔ کیا بات۔ تے موڑن میں قبر تے آ ملساں۔ ہاں۔ او جتھے ہوندا ہی نہیں دروازہ، اس تاج دے کتنے لگدے ہوسن جیندا چاون غیر جنازہ۔ کیا بات ہے جناب، دوہڑا، آخری دوہڑا ہے جناب۔ کہ اسی جتیاں چا کے ویکھ لیا، کسے کیتیاں قدراں ہی کوئی نہیں۔ واہ، واہ، واہ۔ ہتھوں سنگت نوں سنگت دے مان ہوندے نے، بے قدریا قدراں ہی کوئی نہیں۔ آہا۔ تے ثقلین دے ناں دا لگنا ہے۔ ہاں۔ او ڈڈوں ساڈیاں ہی خبراں کوئی نہیں، او ہار رہیو ہی تاں قسم خدا دی، کسے لمنیاں قبراں ہی کوئی نہیں۔ جناب چوہدری عدنان بھٹی صاحب واسطے دوہڑا کہ آ دل لئی زندگی دیاں سفراں وچ۔ بھٹی صاحب، کہ آ دل لئی زندگی دیاں سفراں وچ پوی اگ دی لوڑ دکھا لئیں۔ کیا یاد ای من پرچاوݨ کن ایندے نال توں من پرچا لئیں۔ تے ہووے کھوٹ وی قطری دی ناصر شاہ، ہر چیز کھڑکا وجا لئیں۔ دل دتا آ موڑنا میں کوئی نہ، اوپراں دے کے نوڑ وٹا لئیں۔ ناصر صاحب، بھئی میرا کل کائنات توں پیارا ماہی، میرے ساہواں دا مختار اے۔ تیڈے نام اے زندگی بے کس دی، میڈی غیرت دا لاجدار اے۔ واہ واہ۔ تے یزید تیرا کجھ لگدا اے، یا شمر دا رشتے دار اے، یاسین دی کڈھ کے چٹیاں رڑیاں ہن غیراں نال تے۔ ماواں جنہاں نوں جم کے نہ چٹیا، او عادل منصف جج بن گئے۔ او جیہڑے کسے دی گین وچ نہ ذاکر، کیڈے انہاں دے ملک تے وج بن گئے۔ واہ واہ۔ میں حیران آں جو پن کھانیاں دے ہتھیں دولت آئی تاں پج بن گئے۔ واہ واہ۔ او جیہڑے کل تائیں آٹے چ لون وی نہ آئے، او گولے راٹھ نہ اج بن گئے۔ جناب رائے صاحب، کے نا بھائی نعمان بلوچ آئے نے، انہاں واسطے دوہڑا کہ چلو شکر ہے وطن تے آ گئے ہو، نہیں تاں بالکل مندڑا حال آ۔ چہرے دی مائیں دیاں رونقاں تے اللہ جاندے پے گیا کالا۔ تے تہاڈی ڈھل مٹھ راہندی سونہہ رب دی، تہاڈے درد دا بچن محال آ، کیونکہ باغ سکون جیہا ترکہ زندگی دا گیا وگ سرکار دے نال آ۔ بڑی مہربانی۔ شکریہ۔ اللہ حافظ۔